اے کملی والے محبوبہ، تیری شان دا سونا اور نہیں۔ اے کملی محبوبہ، تیری شان دا سونا اور نہیں۔ تیری شان عظیم سب نالوں، تیرے بھان دا سونا اور نہیں۔ تیری شان عظیم سب نالوں، تیرے ہان دا سونا اور نہیں۔ تیرے رخ نو جو ویندا اے، اونوں اپنا آپ ہی دسدا اے۔ تیرے رخ نو جو ویندا اے، اونوں اپنا آپ ہی دسدا اے۔ باج رب دے حقیقت تیری نو کوئی جاندا سونا اور نہیں۔ باج رب دے تیرے رخ نو جو ویندا اے، اونوں اپنا آپ ہی دسدا اے۔ باج رب دے حقیقت تیری نو کوئی جاندا سونا اور نہیں۔ کوئی جاندا سونا اور نہیں۔ خلقت نو بناون دا مقصد ہے محض تیرا ہی دکھلاوا، محض تیرا ہی دکھلاوا۔ بن نعت تو ساڈی دے مطلب قرآن دا سونا اور نہیں۔ بن نعت تو ساڈی تے مطلب قرآن دا سونا اور نہیں۔ تیری شان عظیم سب نالوں، تیرے ہان دا سونا اور نہیں۔ صائم نو اپنی الفت دا ایک جام عطا
خلوت دا ایک جام عطا کر محبوبہ کوئی دارو نہیں اس دے درمان دا سونا غور نہیں کوئی دارو بھی میرے درمان دا سونا غور نہیں اے کملی محبوبہ تیری شان دا سونا اور نہیں تیری شان عظیم سب نالوں تیرے ہان دا سونا اور نہیں اللہ کریم جل جلالہ دی حمد و ثنا تو بعد برادران اسلام، بزرگوں، بچوں، نوجوانوں، وحدہ لا شریک جل جلالہ ساڈی عاجزانہ حاضری قبول و منظور فرمائے، اور اسی جس مقصد واسطے یعنی کہ دنیا تو جان والے اپنے بزرگاں دی بخشش لئی دعا کرن واسطے حاضر ہاں، اللہ کریم تہاڈی میری حاضری قبول و منظور فرمائے، اور انہاں دے حق وچ جتنیاں دعاواں کیتیاں جان مالک شرف قبولیت عطا فرما کے انہاں نوں اپنی جوار رحمت دے اندر جگہ نصیب فرمائے۔ برادران اسلام، مختصر وقت دے اندر میری گفتگو دا عنوان فکر آخرت یعنی موت اور قبر دی تیاری دے متعلق ہوئے گا۔ دعا ہے اللہ میری زبان تے کلمت الحق جاری فرمائے، وحدہ لا شریک سانو سن سنا کے عمل دی توفیق نصیب فرمائے۔ برادران اسلام، یہ جملے میں کئی دفعہ پہلے بھی تواڈے گوش گزار کر چکے ہوں، دوبارہ بھی تواڈے گوش گزار کر رہے ہیں، ہو سکدا ساڈی سمجھ دے وچ آ جان۔ اج ہر بندہ پریشانی دا شکار ہے، پریشانیاں تے دکھاں دے وچ گریا، اور سمجھدا ہے کہ شاید میرے کول دولت کم ہے، میرے کول روپیہ پیسہ کم ہے، اس وجہ تو یہ پریشانیاں تے مصیبتاں دا میرے اتے ڈیرا۔ لیکن یہ گل بالکل غلط ہے۔ سچی اور حقیقت بات یہ ہے کہ اسی انہاں مصیبتاں اور دکھاں نو اپنے تے مسلط خود کیتا ہے۔ وہ کس طرح؟ کوئی بندہ نہیں چاہتا کہ میرے کول مصیبت یا کوئی دکھ پریشانی آوے، تو پھر اسی کیوں اپنے تے مسلط کیتا ہے؟ اس دی وجہ یہ ہے کہ اسی انہاں چیزاں تو دور ہو گئے جنہاں چیزاں دے نال دکھ تے مصیبتاں ٹل دیاں نے، جنہاں دے وچوں سب تو بڑی مثال کہ اللہ دے پاک گھر دے وچوں بندہ مومن دے واسطے ایک دن وچ 5 ویلے آزان دی آواز آندی ہے کہ آؤ جیڑا بھی اپنیاں پریشانیاں دے وچ گریا ہے، دکھاں تے مصیبتاں دا شکار ہے،
او آئے اپنے رب دی بارگاہ وچ اپنی پیشانی جھکائے، رب مصیبتاں تو نجات عطا کر دے۔ جے 5 ویلے اے آواز ساڈے کناں نال ٹکرائے، اس دے باوجود اسی اس آواز نو سنی انسنی کر دئیے تے تاں ہی مصیبتاں تے ڈیرے بندے نے۔ اج لوگاں دے مختلف خیالات، مختلف فکراں، مختلف سوچ دے زاویے کہ اس طرح کر دئیے ساڈی پریشانی دور ہو جائے گی، اے کم کر لئیے ساڈے دکھ دور ہو جان گے۔ نہیں، جدوں تک اسی اپنی پیشانی اپنے رب دے حضور جھکانی نہیں، ادوں تک دکھ تے مصیبتاں جانیاں نہیں۔ بار کیا حضرات عزیز وقار، اللہ نے زندگی عطا کیتی ہے، ایک عالم اے دنیا والا عالم اور ایک قبر والا حشر والا عالم ہوئے گا۔ اے دوہاں دی زندگی مختلف زندگی ہے۔ دنیا دی زندگی جس طریقے نال گزارو گے اسی طریقے دا پھل بھی ملے گا۔ جے دنیا دی زندگی رب اور اس دے رسول دی منشا اور مرضی دے مطابق گزرے گی تے قیامت والے دن اس دا اجر بھی بہتر ملے گا۔ جے رب دی ناراضگی، رب دی نافرمانی اندر زندگی گزار کے ٹر گئے تے پھر یقین جانو قبر دے وچ بھی اس دا اجر نہیں ملے گا بلکہ پکڑ ہوئے گی۔ رب پوچھے گا بندے دس میں تینوں زندگی عطا کیتی ہے کنا کماں دے اندر گزار کیا۔ ایک تھوڑا جہا اپنے سوچ دے نال، اپنے دل دے نال سوچو کہ اج اسی اپنے ایک مرحوم دے واسطے دعا کرن لئی حاضر ہاں تے ساڈی زندگی دا کوئی پتہ کہ اسی کدوں چلے جانا۔ ساڈی اکھاں دے سامنے اسی کتنے لوگاں دے جنازے پڑھے، کتنے دیاں کل خانیاں اندر شریک ہوئے، لیکن اسی اپنے آپ نو سدھاریا نہیں۔ جدوں تک اسی اپنے آپ نو سدھارنا نہیں ادوں تک گل نہیں بنے گی۔ باہر کیا حضرات عزیز وقار، اپنی اس آخرت والی زندگی نو بہتر کرن واسطے دنیا دی زندگی نو بہتر کرنا پئے گا۔ دنیا دی زندگی نو بہتر کرنا پئے گا۔ فَوَرَبِّكَ لَنَسْأَلَنَّهُمْ أَجْمَعِينَ، یہ جو بھی دنیا دے اندر کر کے جائے گا قیامت والے دن رب پوچھے گا، صرف میرے کولو نہیں، کسی ایک دے کولو نہیں، جو بھی دنیا تے آئے گا رب پوچھے گا بندے دس تو دنیا دی زندگی گزار کے آیا ہے، دنیا دے اندر زندگی کیویں گزاری ہے؟ فَوَرَبِّكَ لَنَسْأَلَنَّهُمْ أَجْمَعِينَ عَمَّا كَانُوا يَعْمَلُونَ۔ ہر بندے دے کولو سوال ہوئے گا، کی سوال ہوئے گا؟ عَمَّا كَانُوا يَعْمَلُونَ، دنیا دے اندر کی کر کے آیا ہے؟ جے بندہ نیکی کر کے جائے گا تے قیامت والے دن رب دی بارگاہ وچ سر جھکا کے آکھے گا مالک میں تے اوہی کیتا ہے جو تیرا حکم سی، تیرے محبوب دا حکم۔ جے ساری زندگی رب دی نافرمانی اندر گزری تے پھر سوچو اللہ دی بارگاہ وچ کیڑا جواب دینا۔ آؤ حضرات دی وقار سوچو، میرے پاک نبی علیہ السلام دی حدیث مبارکہ سماعت فرماؤ، دل دی تختی تے لکھو، ہو سکتا ہے ساڈی زندگی دے اندر انقلاب آ جائے۔ میرے پاک نبی علیہ السلام نے ارشاد فرمایا، اے میرے غلاموں جس زندگی اندر سویر ہو گئی ہے سویر، تو پھر شام کا انتظار نہ کرو، جے شام ہو گئی ہے تو سویر کا انتظار کرو۔ یا رسول اللہ کی آخنا چاہتے ہو؟ میرے پاک نبی نے فرمایا جے صبح ہوئی ہے تو صبح نو اپنی زندگی دی غنیمت سمجھ، اپنے رب دا شکر ادا کر کہ اللہ نے تیری زندگی وچ ایک صبح اور بھی کھائی ہے، تے پھر شام دا انتظار نہ کر کے شام آوے میں شامی نماز پڑھ لیسا، شامی نیکی کر لیسا، نہیں، اپنی صبح نو غنیمت سمجھ کے اپنے گناہاں تو معافی مانگ، رب دی بارگاہ وچ اپنی پیشانی جھکا تے رب دے کولو معافی طلب کر، توبہ طلب کر، ہو سکتا ہے شام تیری زندگی دے اندر آوے ہی نہیں۔ میرے پاک نبی علیہ السلام نے فرمایا خذ من صحتک لسقمک ومن فراغک لشغلک ومن حیاتک لموتک لا تدری ما اسمہ غدا۔ اے اللہ نے جو کچھ دیتا ہے اس نو غنیمت سمجھ کے اپنے واسطے ذخیرہ آخرت تیار کر لو، جو لمحہ گزر گیا پھر ہاتھ نہیں آئے گا، تے جو لمحہ زندگی دے اندر آ رہے اسے نو غنیمت سمجھ کے اپنے رب دی بندگی اندر گزار۔ آؤ اللہ دا قرآن سنو، اسی اپنے آپ نو سمجھے کہ اے زندگی ہے جو ہے، پھر قیامت کچھ بھی نہیں ہوئے گا، قبر دے اندر کچھ بھی نہیں ہوئے گا، کچھ جانچ پڑتال نہیں ہوئے گی، کوئی عملہ نہیں۔ ذرا رب دا قرآن سنو تے ویکھو کہ ادوں بھی پوچھ گچھ ہوئے گی، تے جے پوچھ گچھ ادوں ہو گئی تو پھر کی ہوئے گا؟ آؤ رب دا قرآن سنو، اللہ دا قرآن پڑھیا کرو، میری ہر وقت یہی التجا ہے
ہر وقت یہی گزارش ہے تواڈے اگے کہ اللہ دا قرآن کدی ترجمے دے نال پڑھیا کرو کہ رب دا قرآن سانو آدھا کی ہے. آؤ میرے رب دا قرآن سنو. ایحسب الانسان ایحسب الانسان ان یترک سدی. اے انسان کی سمجھدا ہے اس انسان نو چھوڑ دیتا جائے گا, ادھے کلو پوچھ گچھ نہیں ہوئے گی. نہیں نہیں, جدو قیامت والا دن آئے گا اے بندہ اللہ دی بارگاہ وچ آئے گا. اللہ پوچھے گا میرے بندے میں تینو زندگی دیتی ہے, زندگی کیویں گزار کے آیا ہے؟ میں تینو جوانی دیتی ہے, جوانی کیویں گزار کے آیا ہے؟ میں تینو ساری زندگی اس لئی عطا کیتی سی تو میری بندگی کر, میری عبادت کر, مینو راضی کر. لیکن تو مینو راضی نہیں کیتا, تو دنیا دی محبت اندر لاو لاب دے اندر اپنی زندگی گزار کے آگے آئے. دست سی وما خلقت الجن والانس الا لیعبدون. دست سی اپنی زندگی دا مقصد پورا نہیں کیتا, تو جو تیری زندگی دا مقصد ایسی ہو تو پورا نہیں کیتا. اسی امتی یا امتی, لیکن او آمنہ دلال نبیاں دے تاجدار امام الانبیاء جنہ دے سر تے مالک نے ختم نبوت دا تاج رکھیا ہے. او اللہ دے نبی جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ, اے میرے پاک نبی دے ہر ویلے دے ساتھی نے. ایک دن حضرت جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ حضور دی بارگاہ وچ عرض کرن لگے, یا رسول اللہ آپ دی داڑھی مبارک دے وچ سفید بال آ گئے, سونا بڑھاپا آ گیا. میرے پاک نبی دی اکھاں وچوں اتھرو آئے. تھوڑا جا سوچو سوچو, میرے حضور دی اکھاں وچوں اتھرو آئے. حضور نے فرمایا, اے میرے یار ابو بکر, اے بڑھاپا ایویں نہیں آ گیا, اے رب دا قرآن نازل ہوندا ہے جڑیاں قبر تے آخرت والیاں آیتاں میرے سامنے ہوندیاں نے, میں رو رو کے میرے تے بڑھاپا آ گیا. اللہ دے پیارے نبی آخرت دی فکر کر کے اتنا روندے نے, بلکہ سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندیاں نے میں کئی باری حضور نو ویکھیا ہے, حضور اکو دعا کر دے سن, اکو دعا کر دے سن. او کیڑی دعا ہے؟ میرے پاک نبی اپنے ہتھاں نو بلند کر کے اللہ دی بارگاہ وی دعا کر دے نے, اللہم حاسبنی حسابی یسیرا. مطلب کی ہے میرے نبی کیڑی دعا کر رہے نے, اے اللہ جدو قیامت والا دن آئے میں محمد دا حساب آسان کر دے وی. اے اللہ قیامت والا دن میں محمد دا حساب آسان کر دے. حضرت عائشہ فرمانیاں نے حضور اے دعا اکثر کر دے سن, تے میں حضور دے کول ایک دن پوچھ لیا, یا رسول اللہ اے حساب دی آسانی کی ہے, حساب کیویں آسان ہوئے گا؟ میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا, عائشہ رب دی بارگاہ وچ حساب بڑا سخت ہوئے گا. حساب دی آسانی اتنی ہے کہ رب بندے دے نامہ اعمال نو ویکھے تے چھوڑ دے وے, جا میرا بندہ ہے میں بخش دیتا. اے ہے حساب دی آسانی. لیکن عائشہ جس دے کولو تھوڑی جی بھی عمل دی پرچول ہو گئی نا, تھوڑی جی بھی پوچھ گچھ ہو گئی تے اس نو اوکھا جائے گا, مشکل ہو جائے گا. کیوں؟ او بارگاہ خدا دی ہے تے خدا پھر زندگی دے لمحے لمحے دا حساب خدا دی بارگاہ وچ حساب دین مشکل ہو جائے گا. جدو رب دی پکڑ ہوندی ہے تے پھر پکڑ ہوندی ہے. آج دنیا دی زندگی اسی بڑیاں خوشیاں دے نال رب نو بلا کے اپنی زندگی گزار رہے ہیں. نہیں, میں کئی دفعہ پہلے بھی یہ واقعہ سنا چکے ہیں, ضمناً سنا رہے ہیں.
حضرت مالک بن دینار رحمت اللہ تعالی علیہ آپ کشتی تے سوار ہوئے، کشتیاں دا دور سی، کشتی دا سفر سی، حضرت مالک بن دینار بھی کشتی تے سوار ہوئے، دریا نو عبور کرنا سی، حضرت مالک بن دینار اکلے کشتی تے سوار ہوئے، اپنی اکھاں نال ویکھیا اور لوگ بھی کشتی تے سوار ہوئے، کسے دے کول جانور موجود، کسے دے کول سامان دی پنڈ موجود، کسے کول کچھ موجود، کسے کول کچھ موجود، حضرت مالک بن دینار سارا منظر اپنی اکھاں نال ویکھیا، ہر بندہ کشتی تے سوار ہویا، جدو کشتی کنارے لگی نا تے ہر بندہ اپنے حصے دا کرایہ دے رہا ہے، اپنے جانوراں دا، اپنے ساز و سامان دا کرایہ دے رہا، تے حضرت مالک بن دینار چونکہ اکلے کشتی تے سوار ہوئے سن تے آپ نے فوراً جلدی دے نال اپنے حصے دا کرایہ کشتی دے مالک دے حوالے کیتا تے دور جا کے ایک بلند چٹان تے بہ گئے تے سارا منظر ویکھن لگ پے، جدو لوگ فارغ ہوئے نا، لوگ فارغ ہوئے اپنے ساز و سامان اٹھا کے کنارے لگ گئے کہ حضرت مالک بن دینار رحمت اللہ تعالی علیہ آپ نے بڑا خوبصورت جملہ لوگوں کو مخاطب کر کے فرمایا، آپ نے فرمایا لوگو آج دیکھو آج میں اکلا کشتی تے سوار ہویا، میرے کو کوئی ساز و سامان نہیں، کوئی جانور نہیں، میں کچھ بھی ذخیرہ کر کے کشتی دے اندر نہیں لے آیا، تا میرا حساب جلدی مک گیا، میں اپنا حساب جلدی مکا کے دور ہو کے بہ گیا، لیکن جس نے جتنا سامان لے کے آندا اس کا حساب بھی اتنا لمبا ہو گیا، قیامت والا دن بھی یہی حساب ہوئے گا، جس نے دنیا دے وچ جتنی دنیا کمائی ہوئے گی اس کا حساب بھی اتنا سخت ہوئے گا۔ یہ ہن ساڈی مرضی ہے کہ اسی دنیا دی زندگی دے اندر دنیا اکٹھی کر کے زندگی گزاریے یا اپنے رب نو راضی کر کے زندگی گزاریے۔ اج ساڈے وچ فکر آخرت نہیں، سانو آخرت دی فکر کوئی نہیں، قبر دی فکر کوئی نہیں، جے تھوڑی جی فکر بھی آ جائے تے اسی انہاں مسجداں نو آباد کریے جنہاں مسجداں دے وچوں ہر ویلے ہوکا ہوندا ہے کہ آؤ نماز دی طرف، لیکن اسی اس آواز نو بھول گئے۔ حضرت سعید بن عامر، حضرت جناب عمر خطاب رضی اللہ تعالی عنہ دا دور مبارک تے حضرت سعید بن عامر شام دے اندر ایک شہر سی حمص، اس دے گورنر سن، ایک گل پوری توجہ نال سنیا ہے، حضرت سعید بن عامر گورنر سن، وقت دے گورنر۔ ایک دن جناب فاروق اعظم آپ شام تشریف لے کے گئے، آپ نے لوگوں دے کولو پوچھیا اپنے گورنر دے کولو کوئی شکایت تے نہیں؟ اج سن اپنے حکمراناں تو شکایتاں نے، اج غریب غربت دی چکی اندر پسیا جا رہا لیکن کوئی پرسانے حال نہیں۔ قربان جائیے جناب عمر تو، جناب عمر شام تشریف لے کے گئے خود تے لوگاں دے کولو جا کے حالات پوچھے، کوئی پریشانی تے نہیں، کوئی گورنر دی طرفوں پریشانی تے نہیں، تے شام دے لوگاں نے 4 شکایتاں کیتیاں سن، 4 شکایتاں اپنے گورنر حضرت سعید بن عامر دی۔ اے گلاں پوری دھیان نال سنیا، 4 شکایتاں کیتیاں تے حضرت جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ آپ نے لوگاں نو بھی اکٹھا کیتا اور حضرت سعید بن عامر نو اس لوگاں دی مجلس دے اندر بٹھایا تے پھر لوگاں نو فرمایا ہن دسو سعید بن عامر نو کیڑیاں کیڑیاں شکایتاں نے لوگاں کہ شکایتاں نے حضرت سعید بن عامر تے لوگاں نو۔ لوگ بہ گئے، پوری مجلس لگی ہے، ہر بندہ اپنی اپنی شکایت دس رہے۔ پہلی شکایت جس بندے نے کھڑے ہو کے بیان کی تھی وہ کیڑی شکایت سی؟ یا امیر المؤمنین، سعید بن عامر دی پہلی شکایت یہ ہے کہ سعید بن عامر دنے دنے اپنی رعایا دیاں گلاں سندے نے، دیہڑی دیہڑی اپنے لوگاں دے مسائل نو حل کردے نے، راتی لوگاں دیاں گلاں نہیں سندے، راتی لوگاں دے مسئلے حل نہیں کردے۔ تے حضرت عمر بن خطاب نے فرمایا سعید بن عامر اٹھ کے کھڑے ہو جاؤ تے جواب دیو۔ پوری توجہ، حضرت سعید بن عامر اٹھ کے کھڑے ہو گئے، اکھاں وچوں آنسو چھم چھم بستے پئے نے۔ آپ نے ہاتھ جوڑ کے حضرت جناب عمر دی بارگاہ وچ عرض کیتی یا امیر المؤمنین، ایک گل کدی بھی میں دسنا نہیں چاہتا سا، اے میرے تے میرے رب دے درمیان راز سی، لیکن ہن معاملہ عزت والا آ گیا ہے، اگر نہ دساں تے لوگ میرے بارے شک وچ رہن گے، اس واسطے میں گل دسنا ضروری سمجھدا، حالانکہ ہے سی میرا راز، اج اس راز تو پردہ اٹھ رہا ہے۔ یا امیر المؤمنین، گل یہ ہے کہ جو لوگاں نے شکایت کی ہے گل اپنی جگہ تے ٹھیک ہے کہ میں دنے دنے لوگاں دے مسائل حل کردا، راتی لوگاں دی گل نہ سندا، کیوں؟
کیونکہ میں دن لوگاں دے واسطے مختص کیتا ہے تے رات اپنے رب دی عبادت واسطے خاص کیتی ہے۔ جناب عمر اپنی رعایا دے اندر تشریف فرمانے، دوجا بندہ کھڑا ہویا ہے، اٹھ کے شکایت کرتا ہے، یا امیر المؤمنین اے سعید بن عامر صبح دن چڑھتے تک اپنے گھر وچوں نہیں نکلتے، دن چڑھ جاندا ہے لیٹ اپنی رعایا دے اندر آندے نے، یا امیر المؤمنین سعید بن عامر کو پوچھو لیٹ کیوں آندے نے؟ سورج بلند ہو جاندا ہے، سعید بن عامر لیٹ اپنی رعایا دے وچ آندے نے۔ حضرت عمر نے فرمایا سعید بن عامر اٹھ کے کھڑے ہو جاؤ، جواب دیو۔ حضرت سعید بن عامر اٹھ کے کھڑے ہوئے، پھر وہی کیفیت اکھاں وچوں اتھرو جاری نے۔ یا امیر المؤمنین اے بھی ایک میرا راز سی جڑا میں نہیں سی دسنا چاہنا، لیکن یا امیر المؤمنین دسنا میری مجبوری ہے، سنو۔ اس دا جواب حضرت سعید بن عامر نے کیڑا دیتا؟ وقت دا گورنر ہے۔ آج ساڈے وچوں تھوڑی جی کسے نوں کوئی دولت مل جائے نا تے او اپنے پیراں تک کھلو نہیں سکدا، اپنے آپ نوں بڑا وڈیرا سمجھدا ہے، کسے دی گل سننا گوارا نہیں کردا، لیکن وقت دا گورنر ہے میرے مصطفیٰ دا غلام۔ دور جناب عمر دا ہے، اللہ دا ڈر دل وچ ہے۔ اج ساڈے دلاں چوں رب دا ڈر ختم ہو گیا ہے۔ حضرت سعید بن عامر نے دوسری اس شکایت کا جواب کیویں دیتا؟ آپ نے فرمایا یا امیر المومنین میری ساری زندگی گزر گئی ہے، میری اکو بیوی ہے جس نے میری خدمت کے اندر اپنی زندگی گزاری ہے، آج وقت وہ آ گیا کہ میری بیوی اپنی چارپائی تو اٹھن تو مجبور ہے، لاغر ہو گئی ہے، بیماری اس کے اوپر طاری ہو گئی ہے، اپنی چارپائی تو اٹھ نہیں سکتی۔ میں صبح نماز پڑھ کے اپنی بیوی دی خدمت کردا، او دے واسطے خود اپنے ہتھاں نال آٹا گن کے روٹی پکا کے اس نو کھلا کے گھر دے کم کاج اپنے ہتھاں نال کر کے پھر رعایا دے اندر ہونا۔ یا امیر المومنین اگر پھر بھی میں مجرم تے جو میری سزا ہے سنا دو۔ حضرت عمر نے فرمایا تیسرا بندہ کھڑا ہو جائے۔ تیسری شکایت کیڑی ہے سعید بن عامر تے؟ تیسری شکایت حضرت سعید بن عامر دی جڑی لوگاں نے دسی او کیڑی سی؟ لوگ آکھن لگے یا امیر المومنین سعید بن عامر اے ہفتے دے وچ ایک دن لوگاں دے مسائل نہیں سن دے، ایک دن چھٹی کر دے، پوری توجہ، ایک دن چھٹی کر دینے، لوگاں دے مسائل نہیں سن دے، اپنے گھر تشریف فرما رہندے نے۔ حضرت عمر نے فرمایا سعید بن عامر جواب دیو۔ حضرت سعید بن عامر کھڑے ہو گئے، حضرت سعید بن عامر کھڑے ہو کے جواب دین لگے یا امیر المومنین اے بھی میرا راز سی لیکن میں دسنا اپنی مجبوری سمجھنا۔ جواب کی دیتا؟ حضرت سعید بن عامر آکھن لگے یا امیر المؤمنین میں وقت دا گورنر ضرور ہاں لیکن اے جسم دے اوتے جڑا لباس پائے اکو لباس میرے کول موجود ہے۔ توجہ ہے وقت دا گورنر لیکن لباس جسم دے اوتے جڑا پائے وہی لباس ہے، اور اضافی لباس کوئی نہیں۔ یا امیر المومنین ہفتے دے اندر ایک چھٹی ضرور کردا، سویرے اس لباس نو اتار کے دھو کے خشک ہون واسطے پا دینا تے جدو او لباس شام تک خشک ہو جائے پا کے دوبارہ رعایا دے وچ آ جانا۔ حضرت سعید بن عامر بھی روندے جا رہے نے، رعایا بھی روندی جا رہی ہے، حضرت عمر بھی روندے جا رہے نے، اکھاں وچ اتھرو۔ چوتھی شکایت جڑی رعایا نے حضرت سعید بن عامر تے کیتی ہے یا امیر المومنین حضرت سعید بن عامر کدی اے ہو جا ویلا بھی آ ویندا، حضرت سعید بن عامر رو رو کے غش کھا کے زمین تے ڈگ پیندے نے، بے ہوش ہو جاندے نے۔ پوچھو حضرت سعید بن عامر نال کی مسئلہ ہے، کیوں اتنا روندے نے، بے ہوش کیوں ہو جاندے نے؟ حضرت سعید بن عامر نے اس گل دا جدو جواب دیتا، آپ نے فرمایا یا امیر المومنین میں اپنی اکھاں نال او منظر ویکھیا ہے جدو میرے مصطفیٰ دے غلام خبیب بن عدی نو سولی تے لٹکایا گیا۔ خبیب بن عدی حضور دے عاشق سن تے حضور دے عشق کے اندر ہی انہاں نو سولی تے لٹکایا گیا، صرف اتنا آکھیا گیا کلمہ چھڑ دیو۔ حضرت خبیب بن عدی نے فرمایا سی میری جان جا سکتی ہے چلی جائے میں کلمہ مصطفیٰ دا نہیں چھڑ۔
صرف اس جرم دی پاداش دے اندر حضرت خبیب بن عدی نو سولی تے لٹکایا گیا. حضرت سعید بن عامر فرماندے نے میں اپنی اکھاں دے نال اے منظر ویکھیا سی, حضرت خبیب نو سولی تے لٹکایا گیا تے جدوں بھی میں او منظر یاد آندا ہے تے میں رو رو کے غش کھا کے زمین تے یا امیر المومنین 4 شکایتاں لوگاں میرے تے کیتیاں نے, چواں تے جواب میں دے دتے نے. یا امیر المومنین ہن دسو میرے واسطے کی سزا ہے؟ حضرت عمر بھی زارو قطار رو رہے نے کہ اللہ دی بارگاہ بھی دعا کر رہے نے, مالک تیرا شکر ہے تو میرے دور حکومت دے وچ سعید بن عامر جیسے گورنر عطا کر. آئی تے او دور کامیاب دور سی کہ حکمران بھی اللہ دا ڈر رکھن والے, گورنر بھی اللہ دا ڈر رکھن والے, تے رعایا بھی اور رعایا سی جڑی سرعام اپنے حکمرانہ دے سامنے شکایتاں کر. اج ساڈے دل وچ اللہ دا خوف کوئی نہیں, اسی رعایا نو کچھ نہیں سمجھدے, اسی اللہ دی مخلوق دے نال پیار نہیں کردے. جے ساڈے دل وچ اللہ دی مخلوق دا پیار آ جائے, رب دا ڈر آ جائے, رب دی بندگی ساڈی زندگی دا معمول بن جائے تے خدا دی قسمیں زندگی بھی بہتر ہو جائے گی تے قیامت والے دن بھی ساڈی بگڑی بن جائے گی. آج ایک ضرورت اس چیز دی بھی ہے, اسی اپنے دل ملائیے, دلاں دے وچوں نفرتاں ختم کریے, محبتاں نو فروغ دئیے. صرف بندہ آکے کہ میں بڑیاں نمازاں پڑھاں گا, بڑے روزے رکھاں گا, بڑے حج تے زکاتاں دیواں گا, میری بگڑی بن جائے گی, نہیں.